علیہ وسلم نے ارشاد فرمایا، صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم دی جماعت بیٹھی ہوئی ہے، او مقدس ترین جماعت بیٹھی ہوئی، او مطہر جماعت بیٹھی ہوئی ہے، او میرے نبی دے شاگرداں دی جماعت بیٹھی ہوئی ہے، میرے نبی دے تربیت یافتہ دی جماعت بیٹھی ہوئی ہے، میرے نبی دے شاگرداں دی جماعت ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں، اے میرے یارو، اے میرے یارو، ان حاذل قلوب، اے جڑا دل اے زنگ آلود ہو ویندا ہے، جویں لوہا زنگ آلود ہوندا ہے، اذا صابہ الماء، جس وقت اس نو پانی لگ ویندے پر لوہے نو زنگ لگ ویندا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انجے دلاں نو بھی زنگ لگ ویندا ہے۔ صحابہ اکرام دی مقدس جماعت پوچھدی، ما جلاؤہا یا رسول اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دسو اس نو جے زنگ لگ ونجے بد ما جلاؤہا، اے زنگ لامن دی شے کیڑی ہے، کیڑی شے نال زنگ لگ ویندا ہے، بد کے زنگ کنجے اتر ویندا ہے۔ اللہ دے پیغمبر لوہے نو تا زنگ لگ ونجے، اساں لوہے نو تا کسے چیز وچ رکھیندیاں، بد اس نو چا نرم کریندیاں، بد کوئی شے مل کے پانی وگا دیندیاں، اس دا زنگ اتر ویندا ہے۔ تے جے دل نو زنگ لگ وندے تا کی کریے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دلاں تو زنگ لامن دے دو نسخے نے، دو چیزاں نے جڑیاں دلاں تو زنگ لا دیندیاں نے۔ ایک چیز کثرت دے نال اپنی موت نوں یاد کیتا کرو۔ جی یہ موت کا نام گھٹ لوگ گھلتے گئے، مطلب مرنا تو یہ کہ کوئی نہیں، وہ ہے نا مرنا، جڑا آیا اس مرنا ہی مرنا، ہر حال مرنا، اس تے موت آمنی آمنی۔ ایک چیز نے کثرت دے نال موت کو یاد کیتا کرو۔ خدا دی قسم مسلمانو، اے موت دا تذکرہ گناہاں دا تدارک، موت سامنے استحضار ہوئے بندے نو موت دا تا بندہ گناہاں کو بچ ویندا، بد غلطیاں نہیں کریندا، بد غلط زبان نہیں بولیندا، بد غلط قدم نہیں اٹھیندا، غلط ہاتھ نہیں ہلیندا، بد قلم غلط نہیں چلدے ہوندے، قلم غلط نہیں چلدے، بد زباناں غلط نہیں بولیندیاں ہوندیاں، بد قدم غلط کام والے پاسے نہیں چل کے ویندے ہوندے۔ تے بندے نو اپنی موت یاد ہوے، آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے ایک نسخہ تے نے زنگ اتارن دا کہ کثرت نال موت نو یاد کیتا کرو۔ آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے دوسرا نسخہ نے اللہ دے قرآن دی تلاوت کی کرو، کہ پڑھیا کرو، کہ پڑھیا کرو۔ اسی صبح سٹاف تے کھلتے ہیں اخبار دے انتظار ہے، اخبار آتے ہاتھ پڑھاوا، ہاں جی ڈائجسٹ ملے ہاتھ پڑھاوا، کوئی فلانی شہر ملے ہاتھ پڑھاوا۔ آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے کثرت دے نال قرآن دی تلاوت کیتی کرو، قرآن دلاں تو زنگ لا دیندا ہے۔